للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین خاتم لما سبق والفاتح لمن غلق المؤمن الحق بالحق ابی القاسم محمد۔ دعا ہے کہ کریم اللہ تسا تمام عزاداران دا این جشن پاک چٹر کے آیا رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ دعاواں دی قبولیت دی خاطر صلوات ہکا پڑھو با آواز بلند پڑھو۔ ملنگ آرام کر بے۔ درود دا پڑھنا عظیم عبادت، کوشش کرو با آواز بلند صلوات پڑھو۔ اجازت سہی میں ذکر پاک شروع کر دے ماں۔ سویر دا جشن پاک شروع ہے، تھوڑا جہاں تو کو ہمت کرنی چاہی دی گے جشن پاک کو جشن بنا کے سنو۔ قرآن کریم دی مشہور تے معروف آیت حل جزاء الاحسان الا الاحسان، ترجمہ بن دے احسان دا بدلہ احسان۔ پر دو ہستیاں ایسیاں گزری گن جنہ لوگاں تے احسان نہیں کیتا، جنہ بندیاں تے احسان نہیں کیتا، انہاں نے اللہ دی پسندیدہ دین اسلام تے احسان کیتے۔ ایک ہستی دا نام ابو طالب، دوجی ہستی دا نام سین ملیکۃ العرب۔ ایک ہستی نے پتر دے کے احسان کیتے، دوجی ہستی نے مال و زر خرچ کر کے احسان کیتے۔ رسول دیاں جتنیاں زوجہ ہیں ساریاں عزت ماں بن عظمت ماں بن، باقی ساریاں دا مقام ہے اپنی جاتے۔ سین ملیکۃ العرب دا مقام باقی ساریاں تو ود ہے۔ مولا دعا کو آباد رکھے، ہاتھ کہیں دے محتاج نہ ہوں من۔ سین ملیکۃ العرب دا مقام باقی ساریاں تو ود ہے۔ باقیاں دیاں ڈولیاں احترام میں محمد مصطفیٰ دے وچ انہاں دے وارث خود رسول اللہ دے دروازے تے چھوڑ گئن۔ اکلوتی ہے بطول دی ماں جن دے در تے اللہ دا سب تو وڈا نبی گھوٹ بن کے گئے ڈولی گھن کے آئے۔ مولا تو کو آباد رکھے۔ شہزادی اکلوتی ہے جن دے در تو رحمت للعالمین نبی ڈولی گھن کے آئے۔ لوگاں دا کوئی بیا وس نہیں چلیا، انہاں نے اپنی کتاباں دے وچ بی بی دے متعلق کیا لکھے کہ بی بی بیوہ ہے۔ اج جشن دا جہاڑا ہے، مولا سجاد علیہ السلام دی آمد ہے۔ میں کو ہی جہاڑے دی قسم، پاک ممبر دی عظمت دی قسم، ہر بندے لکھے نا کہ بی بی بیوہ ہے میری سین واحد ام المومنین جے کو محمد کو آرہ ملے۔ کیا بات ہے بھئی، مولا دعا کو آباد رکھے۔ جین دے خرچے نے نبوت دا چرچا کر دیتے۔ میرے جھیاں گناہگار جھیاں بندہ، میرے جھیاں آل محمد دے دردہ کتا پوری زندگی پڑھتا راوے نا، بی بی دی دنیاوی دولت بھی نہیں پڑھ سکدا۔ آخرت دے خزانے دی کیسی ملکہ اے اللہ جان دے یا اللہ دا نبی جان دے۔ دنیا دے خزانے نہیں مک دے، کوئی لکھ دے ایک اٹھ عرب تو اٹھ داہا یمن پہنچ ویندہ ہے، آخری اٹھ مکے تو روانہ پیا تھیندہ ہوندہ ہے۔ مولا دعا کو آباد رکھے۔ غلامہ دے کمر باندے سونے دے ہن، میں کیا کیا بیان کراں۔ بی بی دے دستر خانتے پچھلے توڑی توجہ ہے نا صحیح، بی بی دے دستر خانتے ایک ٹائم وچ 1000 بندہ روٹی کھاندا ہے۔ 1000 سویرے، 1000 دوپہریں، 1000 شام، 3000 بندہ بی بی دے دستر خانتے روٹی کھاندا ہے۔ چمچے سونے دے اتے ہیرے لگے آئے، دیگاں سونے دیاں، پلیٹاں سونے دیاں، تھال سونے دے۔ جڑے ویلے لوگ کھانا کھا گھنے نا، بی بی آواز دے کے آکھے نا میسرا انہا لوگا کو آکھ تو آڈے جھوٹے برتنہ دی ساکو لوڑ نہیں، محمد دی جتی دا صدقہ برتن نال چاہی ونجو۔ مولا دعا کو آباد رکھے، ہاتھ کہیں دے محتاج نہ ہوں من۔ محمد دی جتی دا صدقہ برتن نال چاہی ونجو۔
اگر ایڈی سونی توجہ نال تساں سن دے بیٹھے وے تا کئی ناب دی قیمت دا جملہ جشن دے موقع تے مدثر عباس تواری جھولی اچ پیندا پے آکھاں جملہ عرب دے کئی غریب لوگ کئی مسکین لوگ بی بی دے تھاں ویچ ویچ کے غنی بن گئے ہیں حیدری مولا تو کو آباد رکھے عرب دے کئی غریب لوگ بی بی دے برتن ویچ ویچ کے غنی بن گئن بی بی دا قافلہ پیا ویندا ہا سفر دو مولا تواڈی نیاز قبول کرے بی بی دا قافلہ پیا ویندا ہا جام صاحب مولا تواڈی نیاز قبول کرے بی بی دا قافلہ پیا ویندا ہا سفر دو راہ دے وچ ڈاکواں نے قافلہ لٹ گدے قافلے کو واپس ولا کے سیدھا سرکار ابو طالب دے در تے آ گئن آ کے فرمیندن اے سید العرب میں عرب دی سب تو وڈی رئیسہ ہاں چور لوگ ڈاکو لوگ میرا مال لٹ گھندن میرے اٹھاں تو سامان لہا گندن وارث عرب ہوں مردے ناتے تو آڈے تے واجب کہ میرے مال دی حفاظت کرو سرکار ابو طالب نے بہوں وڈی دعوت کی تھی پورے عرب دے لوگوں کو سڈا انہاں نال گفتگو کریں دے ہویاں جناب عمران نے ارشاد فرمائے کیا تسا لوگ ملیکۃ العرب بی بی دے نال بھائی والی تے کاروبار کرے سو کیا بات ہے بھائی مولا تو کو مل کے حیدری اے ہاتھ کہیں دے محتاج نہ ہوں میں دنیا جتنے بینکن سرکار ابو طالب دی جتی دا صدقہ ہیں آپ نے ارشاد فرمائے ایک بکری گھنو ایک بھیڑے گھنو ایک اٹھے گھنو ایک ستواں دی مٹھے گھنو جتی تسا دے سو منافع گھر بیٹھے ڈبل وصول کرائے ایک بکری دے سو قافلہ واپس آسی دو بکریاں گھن گھنائے ایک اٹھ دے سو قافلہ واپس آسی دو اٹھ گھن گھنائے ایک بھیڑ دے سو قافلہ واپس آسی دو بھیڑا گھن گھنائے ایک ستواں دی مٹھ جو دے سو قافلہ واپس آسی پوری بوری چاہ گھنائے کیا بات ہے بھئی مولا تو کو آباد رکھے مل کے حیدری مولا تو کو سلامت رکھے ہاتھ کہیں دے محتاج نہ ہو میں قافلہ واپس آسی پوری بوری چاہ گھنائے عرب دے لوگاں کو بھائی جان مدثر بھائی ایک گال سمجھ آ گئی انہوں نے گھر بہ کے حصہ رلا چھوڑا ہی رپورٹنگ دے فوراً بعد اللہ رب العزت نے آیت بھیج دیتی لی ایلافی قریش اسا قریش دے لوگاں کو سردی تے گرمی دے سفر تو بچا گدے حکمت عمران کیا ہا اگلے دیہی جڑویلے قافلہ ٹورے نا کل تک جڑے لوگ قافلہ لٹ گھندے ہن اوہے لوگ ہتھائیں چے نیزے چاہ کے ایو کچھ ودے آدھیان اے ساڑا مال پیا ویندے مولا تو کو آباد رکھے اور ڈاکو جڑے ہن نا بھائی جان او محافظ بن گئے قافلہ ٹورا تجارت تھی قافلہ واپس آیا بی بی کو پہلے تو کئی گنا ڈھیر فائدہ تھیا لوگاں کو دے گھن کے بچت دے پیسے چاہ کے سدھا سرکار ابو طالب دے درتے آگن آکے فرمیندن اے سید العرب تو آڈی وڈی مہربانی تو آڈی وجہ توں میرا قافلہ محفوظ رہ گئے میرا مال محفوظ رہ گئے اے تو آڈا حق کے اے قبول کرو جناب عمران فرمیندن میں اجرت گھن کے احسان نہیں کریں دا ہوں گا کیا بات ہے بھائی مولا دعا کو آباد رکھے جناب عمران کیا فرمیندن میں اجرت گھن کے احسان نہیں کریں دا ہوں ہن بی بی نے کیا فرمائے میں بھی شرمندگی دی زندگی زندہ نہیں رہنا چاہندی ہن او گھندہ نہیں او آدھیے کہ ضرور گھنو سرکار ابو طالب فرمیندن ہے گالے من گھن سے تیری مرضی نہ منے سے تاں بھی تیری مرضی میرا بھتریجہ ہے جوان میں چاہندہ میرا بھتریجہ اپنے پیران تے کھڑا تھی وے اپنا کاروبار سنبھالے ہن بی بی نے کیا فرمائے اگلے ہفتے جیڑا قافلہ میں تجارت دے سلسلے دے وچ ملک شام پئی بھیجیں دیا تو اڈا بھتریجا قافلے دا مالک بن کے قافلہ شام گھن ونجے ہن انہا جملیاں تے پوری توجہ دیوائے اگلے دی سویر دے ٹائم شریف چاچا شریف بھتریجے کو گھن کے شریف ملکہ دے دروازے تے نوکری دیواون گھننا ہے حیدری مولا دعا کو آباد رکھے ملکہ انجیل دے
خواب سراں دے وچ نور محمد دی پہلی کرن پہنچی ہے، ملکہ شرافت بستر رحمت تو تڑپ کے اٹھی ہے، ریشم دے پردیاں دے اندروں جھاتی پا کے ڈٹھا نے، بچپن چ ڈٹھے آئے خواب دی تعبیر مجسم محمد بن کے سامنے کھڑی آئی۔ مولا تو کو آباد رکھے، اے ہاتھ کہیں دے محتاج نہ ہوں میں، دیکھ کے آدھیے تا وہ ہے جڑا میرے خواب چاندے تے بچپن تو آندے، جین دے متعلق ایک سفید ریش بزرگ آدھے، ایہو ہے جڑا تیرا سرتاج بنسی، ایہو ہے جڑا تیرا مالک بنسی، ایہو ہے جڑا تیرا وارث بنسی۔ ہن بی بی نے اپنے منہ نال کئی گال نہیں کیتی، بی بی نے میسرا نامی غلام کو سڈے، بی بی نے فرمائے میسرا این سفر چ نہ تے بوری چامڑیاں نہ رکھنی ہے، نہ اٹھ بدھنے نہ کھولڑے، تیرا کام اتنا ہے قدم قدم تے سایہ بن کے تے محمد دے نال نال رہنے، واپس آمن دے بعد اندے عذاب، اندے خسائل، اندے فضائل، اندہ پامنا، اندہ کھامنا سب شہتے میں کڈسنے۔ کافلہ ٹورا تجارت تھئی، کافلہ ٹورا تجارت تھئی، کافلہ واپس بلے، کافلہ ٹورا تجارت تھئی۔ بی بی نے کیا فرمائے؟ ہر شہتے میں کڈسنے 2 مہینے تے 5 جہاڑے دے بعد کافلہ واپس آئے، کافلے دے پہنچن تو پہلے میسرا پہنچے، پردیاں دے اندروں کرسی تے تواری تے میری سین تشریف فرما، پردیاں دے بارہوں با ادب غلام ادھکار میسرا۔ بی بی نے پہلا فکر آکھے میسرا محمد دی فضیلت بیان کرے۔ بسم اللہ بسم اللہ، میسرا محمد دی فضیلت بیان کر۔ میسرا تبسم محمد دیاں لکیریں گم رہ گئے، میسرا نے اپنی زبان کو کھولے، پہلا فکرہ میسرا نے آکھے بی بی خلد دا کریم خلق دا عظیم گفتار دا صدیق۔ بی بی نے فرمائے میسرا تے میرا سوال نہیں سنیا، میں پیادیاں محمد دی فضیلت بیان کر۔ میسرا دے بی بی میں اپنی اکھی نال ڈٹھے، اے ٹورے قدم چیندے ولا قدم رکھیں دے، ولا قدم چیندے ولا قدم رکھیں دے، پتھر دا ذرا اندے قدمہ نال مست ہندے، او پتھر دا ذرا نہیں رہندا، او عقیقے یمنی بن ویندے۔ بسم اللہ، جتنا ٹائم جام صاحب دیتے نا میرے ٹائم ہی چپا۔ بسم اللہ، ٹھیک ہے ٹھیک ہے، صلوات پڑھو بآواز بلند، ٹھیک ہے صحیح ٹھیک ہے۔ پتھر دا ذرا اندے قدمہ نال مست ہندے، او پتھر دا ذرا نہیں رہندا، او عقیقے یمنی بن ویندے۔ بی بی جی رستے تو اے لنگ دے، درخت جھک جھک کے ایک سلام کریں دن۔ بی بی جیویں جیویں اے ٹردہ راندے، بدل دا ٹکڑا ہوائچ پرواز کر کے اندے پروٹوکول دے کیتے، اندے سر تے سایہ بڑھ کے نال نال ٹردے۔ بی بی فرمائے میسرا ای تو ود کوئی فضیلت۔ میسرا دے بی بی سفر ہوندے گرمی دا، گرمی دی وجہ تو آندے پسینہ، پسینے دی وجہ تو کپڑیاں چ بو پیدا تھیندی کے، اون بو کو ختم کرن دے کیتے۔ اسا عربیاں کول مشک امبر کستوری ساڑے کول ہوندی کے، سفر دی صحبت تے جڑ ویلے کوئی کپڑے تبدیل کریں دے، اوہا کپڑیاں تے لاگ ہندے۔ بی بی کعبے دے رب دی قسم ہے ای سفر چ نہ ساکو مشک دی ضرورت پئیے، نہ امبر دی نہ کستوری دی۔ بی بی اندے بدن دے وچوں نکلدا ہویا پسینہ مشک تو بہتر ہے، امبر تو اعلیٰ ہے، کستوری تو بہترین ہے۔ بس آخری جملہ فضیلت دا، بس توڑے تے میرے نبی سیندی شادی سین ملیکۃ العرب نال تھئی۔ ہن شادی دے وچ جو کچھ توڑے تے میرے نبی نے پاتے نا سناوا چاہتے طالب دعا۔ ہن توڑے تے میرے نبی دی سب تو وڈی شادی عزت دے لحاظ نال اے دوجھی وڈی شادی ہے، کیونکہ سب تو وڈی جڑی شادی تھی ہے نا او تھی یہ علی تے بطول دی، کیونکہ جڑا نکاح ابو طالب پڑھاوے اندہ اپنا مقام ہے، جڑا نکاح اللہ پڑھاوے اندہ اپنا مقام ہے۔ جیڑا نکاح دھرتی تے تھیوے زمین تے تھیوے ہوندا اپنا مقام ہے، جیڑا نکاح عرش تے تھیوے ہوندا اپنا مقام ہے۔ توڑے تے میرے نبی کو چاچا پیا کریں دے تیار، شادی دے وچ جو کچھ توڑے تے میرے نبی نے پاتے سنا کے طالب دعا چاچا پیا کریں دے بھری تریجے کو تیار۔ یاسین دا سہرا، طاہا دیا لڑیاں، مزمل دی مہندی، شراب الطہورہ دے ساغر، ومن یتوکل علی اللہ دا آسا، مازا قلبہ
بسر دا سرما یمشون علی الارض دے نالین انما دی انگوٹھی انما یرید اللہ دی چادر کل اعوذ برب الفلق دی دھونی تاکہ کہیں بد نظرے دی نظر نہ لگے والشمس والضحیٰ ہدق اللہ سر تے سجا کے سڑا عالیہ کو سوار کے ابو طالب اپنے بھتریجے دا بازو بلند کر کے کئی نات کو پیڑے سیندے ہن عرب دے یتیم دی برات نہیں بلکہ عالمین دے سردار دی برات پئی ویندی ہے اب ایسے ہی ختم کیا نعرہ حیدری بواز بلند صلوات ذکر حیدر کو سنانے میں مزہ آتا ہے ذکر حیدر کو سنانے میں مزہ آتا ہے جلنے والوں کو دم دم جلانے میں مزہ آتا ہے ہم کو صحاب پیغمبر سے کوئی بغض نہیں کون بھاگا تھا بتانے میں مزہ آتا ہے یا علی سن سن کے اذانوں کی صدا یاد کرے گا سن سن کے اذانوں کی صدا یاد کرے گا شبیر کا احسان خدا یاد کرے گا شبیر نے کچھ ایسا بچایا ہے خدا کو اللہ ہے تو اللہ تو کیا یاد کرے گا ہے جا صحیح نہ یار مقابلے لا نہ کمیاں نال رلا نہ یار مقابلے لا نہ کمیاں نال رلا میرے پاک امام دا قرآن قصیدہ ہے نعرہ حیدری نہ یار مقابلے لا نہ کمیاں نال رلا میرے پاک امام دا قرآن قصیدہ ہے چلو ایک واری ازما چلو ایک واری ازما سری مجلس دے وچیا کوسی منظر جنت دا اے کرم علی دا ہے نعرہ حیدری پتر حلالی ہوئے ماں پیو کو ملدا چین پتر حلالی ہوئے ماں پیو کو ملدا چین جراسل حلالی ہوئے انہا مرشد پیر حسین گے جتین دین بھجا انہا ودین بھیس وٹا انہا ودین بھیس وٹا ایک آر جلی دائے نعرہ حیدری تو آدھے آخری ویلے کلمہ عمران نے پڑھیا تو آدھے آخری ویلے کلمہ عمران نے پڑھیا او تئی ملنا کلمہ اند گردے وچے بنیا جندہ ہووے ممنون خدا جندہ ہووے ممنون خدا چوڑان دے ادب دی جا پیو ہے در سب دردا نگران نبی دا ہے